اب آپ کے سامنے میں خطاب کے لیے دعوت دیتا ہوں ہمارے معزز مہمان حضرت مولانا حبیب الرحمان صاحب مدن پوری حفظہ اللہ تعالی، وہ آئیں اور خطاب فرمائیں۔ حضرت مولانا حبیب الرحمان صاحب مدن پوری حفظہ اللہ تعالی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ پاک دی حمد و ثنا دے بعد بے شمار اللہ تعداد درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال محبوب رب ذوالجلال شفیع المذنبین رحمت للعالمین سیدنا و امامنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے اشتہاد دے مطابق چند باتاں اپنے ذہن اندر لے کے تساں احباب تک پہنچیا دے کرسی دے بیٹھیا میرے برادر حضرت مولانا احسان الرحمان یزدانی حافظہ اللہ تعالی، انہوں نے حکم دیتا ہے کہ عظمت والدین بیان کرو۔ میک تے کلوتا تے کہن لگے نال توحید بھی بیان کرے تے تقریر تو بعد پتہ نہیں کی کہنا، روٹی کھا کے جائے۔ اللہ پاک انہاں دی محبت قبول فرمائے۔ میں تد وضاحت کیتی ہے کہ جلسہ محفل شان مصطفیٰ ہے تے میں والدین دی شان انہاں دے آرڈر تے شروع کرن لگا، نال کوئی توحید دے چند جملے۔ اللہ پاک دے کلو دعا کرو اللہ پاک اپنی رحمت دے نال جو سنیے سنائیے اندے تے عمل دی توفیق عطا فرمائے۔ حال ماشاءاللہ وڈا ہے تے سپیکر دو لائے نے، سانو تے آواز نہیں آ رہی اپنے آپ نو، تہانوں پتہ نہیں آندی ہے کہ نہیں؟ تھوڑی جی آواز میرا ویر کھول دے، اللہ تینوں جزا دے۔ اللہ پاک تہاڈا ایتھے آنا بیٹھنا سننا سنانا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ اسٹیج دے علماء کرام دی کثیر تعداد موجود ہے۔ میری مراد خطیب پاکستان حضرت مولانا جمیل احمد صدیقی حافظہ اللہ تعالی، حضرت مولانا حکیم مقبول احمد صاحب اور مولانا حنیف صاحب اور انہاں دے نال نال ساڈی جد جان ساڈے بڑے بھائی جان اور ساڈے دل دی دھڑکن میری مراد اس علاقے دی پہچان حکیم محمد سعید احمد سعید حافظہ اللہ تعالی، اللہ پاک نے مسلک دی غیرت انہاں اندر کوٹ کوٹ کے بھری ہوئی ہے۔ اللہ پاک انہاں نو صحت سلامتی ایمان دے نال برکت والی زندگی نصیب فرمائے۔ اور پھر ساڈے شاعر اسلام حضرت مولانا یاسر بٹ حافظہ اللہ تعالی، اور پھر نارا منیر صاحب ماشاءاللہ تشریف فرمان ہے، حاجی راشد علی صاحب، دیگر جنہاں دے میں نام اگر نہیں لے سکیا، چودھری خلیل دیو صاحب، میں جنہاں دا اگر کوئی نام نہیں لے سکیا مطلب یہ نہیں کہ میں لینا نہیں چاہتا، ممکن ہے میرے کو مس ہو جائے یا میں نہ دیکھ سکا یا نہ آندا ہوئے، اللہ سارے دا آنا قبول فرمائے۔
اللہ پاک ساریاں دی محبت قبول فرمائے، اللہ پاک ساریاں دا پیار قبول فرمائے۔ اور پھر غور فرمانا رب العالمین دا جڑا میں قرآن پاک دی آیت دا ایک حصہ پڑھے ہے، اللہ پاک او دے مطابق مینوں چند باتاں کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک نے سانو بہت پیارا مسلک عطا کیتا ہے، بہت پیارا منہج عطا کیتا ہے۔ الیکشن دا دورہ شروع ہے اور اس الیکشن دے دور دے اندر کسے نو جناب بلے دا نشان ملیا ہے، وہ آندا ہے بلے تے مہر لاؤ، کامیابی چاہندے ہو، غربت دا خاتمہ چاہندے ہو۔ اگلا آیا آندا تیر تے مہر لا دیو، روٹی کپڑا مکان ملے گا۔ ایک اور آیا وہ آندا جی اینک تے مہر لا دیو، اسلام ملے گا۔ ایک اور آیا آن کے آندا ہے شیر تے مہر لا دیو، پورا پاکستان ملے گا۔ مختلف لوگ جناب اپنے اپنے نشانہ واسطے کلپن ڈے نے، فوتگیاں تے، ویاواں تے، خوشیاں تے، غمیاں تے، ایدے تے مہر لا دیو، ایدے تے مہر لا دیو۔ اسی طرح کعبے تے رب دی قسمیں اس دنیا دے اتے کسے نو فقہ حنبلی دا نشان ملیا، کسے نو فقہ جعفری دا نشان ملیا، کسے نو فقہ حنبلی دا نشان ملیا، کسے نو فقہ مالکی دا نشان ملیا۔ کوئی اس دنیا دے آکے چشتی بن گیا، کوئی قادری بنیا، کوئی کلندری بنیا، کوئی سہروردی دا کسے نو نشان ملیا، کسے نو جناب کوئی نشان ملیا، کسے نو کوئی نشان ملیا۔ جدو ساڈی واری آئی کعبے دے رب دی قسمیں سانو الحمدللہ رب دا قرآن ملیا، آمینہ دے لال دا فرمان۔ سانو بولو رب دا قرآن ملیا، مصطفیٰ دا سچا تے سچا، اونچی بولو۔ اسی جا کے الحمدللہ لوکاں نو اے دے مطابق گائیڈ کرنا ہے، اے دے مطابق چلنا ہے۔ اور اللہ پاک دی قسم اٹھا کے کہنا یہ بہت بڑا اعزاز ہے۔ نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے، نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے۔ جس کی نسبت نہیں اس کی بخشش نہیں، خود خدا نے نبی سے یہ فرما دیا جو تمہارا نہیں وہ ہمارا نہیں۔ الحمدللہ ساڈے منہج دے اندر اس مسلک نو اللہ پاک نے بڑے بڑے ہیرے خطیب بھی عطا فرمائے نے، بڑے بڑے پیارے قاری قرآن بھی عطا فرمائے نے، بڑے بڑے پیارے حافظ قرآن بھی عطا فرمائے نے، بڑے بڑے پیارے شاعر بھی عطا فرمائے نے۔ میں دعا تے درخواست کراں گا اللہ اس مسلک دے ویچی رہن دی توفیق دے۔ آسے پاسے سانو جھاکن دی لوڑ ہی نہیں، کرائے دی شے او منگے جے کول اپنی کوئی نہ ہوئے، کرائے دی شے او منگے جے کول اپنی کوئی نہ ہوئے۔ الحمدللہ رب دا قرآن موجود ہے تے اینو بیان کرنے والے نوجوان موجود نے، بزرگ موجود نے، علماء موجود نے۔ آؤ ذرا غور فرمانا۔ اور الحمدللہ ثم الحمدللہ جب تک جسم دے اندر جان موجود ہے، منہ دے اندر زبان موجود ہے، رب دا قرآن بیان کرتے رہاں گے اور کملی والے آقا دا فرمان بیان کرتے رہاں گے۔ کہو انشاءاللہ، انشاءاللہ کام کریں گے۔ آؤ ذرا میں قرآن و حدیث دے وچوں توحید اور آمینہ دے لال علیہ السلام دے فرامین دے وچوں اور قرآن دے وچوں والدین دی عظمت دیاں چند باتاں کراں۔ آؤ میں قرآن پاک پڑھا۔ اللہ فرماندے نے اے میرے لاڈ پیغمبر جناب محمد گونج پا دیو صلی اللہ علیہ وسلم، کڈا سونا نام محمد، کڈا سونا نام محمد، جد امتی موتی علاوے ایک
لب دوجے لب دے تائیں کٹ کٹ جپیاں پاوے جے نہیں اعتبار تے کہ محمد کوئی آنکھیں تے ازماوے صلی اللہ علیہ وسلم صفت نہ کیتی جاوے جناب محمد کہنا نہ پہ بار بار آقا پاک دا نام سن کے نا پورے علاقے بہار ہونی چاہیے. آؤ ذرا قرآن سن لو. اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا وَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا واحفظ لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. اللہ فرماندے نے تیرے اللہ نے فیصلہ کر دیتا ہے اے تیرے رب دا فیصلہ ہے. عبادت کرنی ہے تے کلے اللہ دی کرنی ہے, بندگی کرنی ہے تے کلے اللہ دی کرنی ہے, پرست سے پوجا کرنی ہے کلے اللہ دی کرنی ہے, سجدہ کرنا ہے تے اللہ دے اگے, رکوع کرنا ہے تے اللہ دے اگے, نظر اللہ دی, نیاز اللہ دی. آؤ قرآن دے مقام سن لو. اللہ فرماندے نے یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. فرمایا کائنات دے لوگو, اے لوگو کائنات تے رہن والے ہو, عبادت کرنی ہے تے کلے اللہ دی کرنی ہے. جن نے تانوں پیدا کیتا ہے, جن نے تانوں بنایا ہے, تواڈے تو پہلے لوکاں نوں وی اونے پیدا کیتا ہے. اللہ اللہ عبادتاں اللہ دیاں, دعاواں اللہ دے کولوں, نظراں اللہ دیاں, نیازاں اللہ دیاں, سجدے میرے رب دے سامنے, رکوع میرے اللہ دے سامنے, پکار میرے اللہ نو, سور میرے اللہ نو. آئیے قرآن دے اور مقام سن لے. اللہ فرماندے نے امَّن یجیب المضطر اذا دعا ویکشف السوء ویجعلکم خلفاء الارض اِلٰہٌ مع اللہ قلیلا ما تذکرون. فرمایا ہے کون اللہ دے علاوہ, ہے کون رب مجبور دیاں مجبوریاں ویندا ہے, رب دے علاوہ ہے کون رب بے قص دیاں بے قصیاں ویندا ہے, پریشان دیاں پریشانیاں ویندا ہے, دکھیاں دے دکھ ویندا ہے. آئیے قرآن دے اور مقام سن لو. اللہ فرماندے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ اجیب دعوت الداعی اذا دعا فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون. کدھے فرمایا وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین.
فرمایا پکار اللہ نو، اللہ ذوالجلال دے سامنے سجدہ کر، رب سامنے رکوع کریا کر۔ او دی وجہ ہے وے عزتاں دا مالک میرا اللہ ہے، ذلت دا مالک میرا اللہ ہے، زندگی دا مالک میرا اللہ ہے، موت دا مالک میرا اللہ ہے، رزق دا مالک میرا اللہ ہے، اولاد دا مالک میرا اللہ ہے، آسمان دا مالک میرا اللہ ہے، زمین دا مالک میرا اللہ ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے، ہواواں دا مالک میرا اللہ ہے، فضاواں دا مالک میرا اللہ ہے، اے دنیا دے سارے نظام دا مالک میرا کلا اللہ ہے۔ آواز آندی ہے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ آؤ اس رب نو پکاریا کر، اس رب نہ محبت کریا کر، اس رب نہ پیار کریا کر۔ کلا ہی تینو عالم ارواح دے اندر حضرت آدم دے پشت تو بنان والا، مالک تینو باپ دی کمر تک پہنچان والا، ماں دے رحم اندر لے جان والا، بچہ بنا کے دنیا تے لے آن والا، اور تینو جناب اللہ نے زندگی دی تھی، تندرستیاں عطا کی دیا، سر تو لے کے پیرا تک نعمتاں نہ مالا مال کیتا ہے۔ حق بندہ ہے، سجدہ سر ہو دیا کے رکھ کے اپنی زبان تو ترانہ پڑیا کر، سبحان ربی یا العالی، سبحان ربی العالی۔ کسی اہل دل نے بڑی پیاری گل کی تھی، آندہ واشان رب رحمان دیا، واشان رب رحمان دیا، واشان رب رحمان دیا، واشان رب رحمان دیا۔ کیویں سات آسمان کھلارے نے، کیویں جگمگ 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 کر دے تارے نے، کیویں سات آسمان کھلارے نے، کیویں جگمگ جگمگ کر دے تارے نے، کیویں سورج دے لسکارے نے، کیویں کرنا چند نوران دیا، واشانا رب رحمان دیا، ایتا دس دیا صاف قرآن دیا، واشانا رب رحمان دیا، ایتا دس دیا صاف قرآن دیا۔ تو رب نو واجہ ماری جا، تو رو رو عرض گزاری، تو رب نو واجہ ماری جا، تو رو رو عرض گزاری جا، جتے مردی جتے جتے مردی بیٹھ پکاری جا، نہیں لوڑا کدھر جان دیا، واشانا رب رحمان دیا، ایتا دس دیا صاف قرآن دیا۔ رب نے ساڑھے اتے کرم کمایا، سانو اہل حدیث بنایا، رب نے ساڑھے اتے کرم کمایا، سانو اہل حدیث بنایا، سچا مسلک سچا مسلک سانو عطایا ہے، سچا مسلک سانو عطایا ہے، نہیں لوڑا کدھر جان دیا، واشانا رب رحمان دیا، ایتا دس دیا صاف قرآن دیا۔
رب العالمین نہ یاری بال ہے ادھر ادھر جان دی لوڑ ہی نہیں رب العالمین دا قرآن بولے اللہ فرماندے نے یا ایوہ الناس ضرب مثل فاستمعوا له ان الذین تدعون من دون اللہ لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له وإن يسلبهم الذباب شيئا لا يستنقذوا منه ضعف الطالب والمطلوب وما قدر الله حق قدره ان الله لقوي عزيز فرمایا کائنات دے لوگو آؤ رب العالمین ایک مثال بیان کر لگے نے فرمایا دے اللہ ذوالجلال نو چھڑ کے غیرانو پکار دینے اللہ ذوالجلال تو علاوہ غیرانو سجدہ کر دینے اللہ ذوالجلال تو علاوہ غیرانو حاجت روا مشکل کشا من دینے اللہ دے علاوہ غیرانو جا کے بگڑی بنانے والا من دینے اللہ دے علاوہ آؤ نو داتا غوث گنج بخش من دینے اللہ پاک دے علاوہ اوراں کولو اولاداں دا سوال کر دینے اللہ پاک دے کولو اللہ تو علاوہ کسے اور کولو بارشاں دا سوال کر دینے میرے مالک تو علاوہ کسے اور نو مشکل کشا من دینے یہ سارے مل کے ایک مکھی بھی بنان جوگے نہیں مکھی تے بنانا دور دی گل انہاں دے کھانے جو مکھی چیز چوک کے لے جائے سارے مل کے انہوں بھی چھڑان جو کہ نہیں فرمایا ضعف الطالب والمطلوب جڑے پکار دینے او تے کمزور ہے ہی نے جنہاں نو پکار دینے او انہاں نالوں بھی کمزور اور کیڑے ویلے یاد آئے مولانا شیخ سید الفتح رحمت اللہ علیہ انہوں نے ترجمہ کیتا کمال کر دیتی ہے آدھے جے قدرت والوں ایک حق ہو جکانی کٹھی ہو کے آ جاوے پیران دی ڈانی اور دنیا دے ولیاں تا لگ جاوے میلا گرو سارے آ جان ہر گفتہ جیلا سارا زور لاوے اکیلا اکیلا کدی بنی سکدا ایک اک دا ڈیلا جے نکلی ڈیلا کوئی بناوی دے گا او دے نال کچھ بھی نظر نہیں پوے گا بنائی تو بالکل بیکاری روے گا بناون والا پھر بھی قیمت لوے گا او جنہیں تینو سب کچھ مفت ذات آیا تو احسان او دے دا کی مل پایا آویر سونیا اللہ ذوالجلال نال پیار پالے رب العالمین دیاں جناب قدرتاں تے طاقتاں تے غور کرنا اللہ فرماندے نے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انکا علی کل شیء قدیر فرمایا عزتاں میرے اللہ کول نے سونیا اعلان کرتے ہو جنوں چاہندا ہے عزتاں دیندا ہے جنوں چاہندا ہے ذلیل کر کے رکھ دیندا ہے اللہ جنوں چاہندا ہے بادشاہیاں دیندا ہے جے کولوں چاہندا ہے بادشاہیاں کھو لیندا ہے یہ سارا نظام میرے اللہ ذوالجلال دے کول ہے آئیے قرآن دا ایک اور مقام سن لے آواز آندی ہے میرے اللہ فرما رہے ہیں للہ ملک السماء
السماوات والارض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء حكيما إنه عليم قدیر۔ فرمایا سونےو اعلان کر دیو نا اللہ دیئے بادشاہیاں نے اسمانہ زمینہ دے رب جو چاہتا ہے پیدا کرتا ہے اللہ جنہوں چاہتا ہے نریاں بیٹیاں عطا کر دیندہ ہے اللہ جنہوں چاہتا ہے نرے بیٹے عطا کر دیندہ ہے اللہ جتے چاہتا ہے تیرلویاں بارشاں پاندہ ہے نہ دیندے آوے ساری زندگی روندیاں گزر جائے اللہ نہ تھی دیندہ ہے نہ پتر دیندہ ہے ایک رب العالمین دیا مرضیاں نے اللہ ذوالجلال دے اختیارات نے رب العالمین دے کل ساریاں طاقتاں نے آئیے قرآن دے اور مقام سن لے آواز دیئے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور۔ فرمایا سونیا دس دیو زندگی موت دا مالک میں زندگی میرے کولے تے موت دا مالک میں اللہ کل جہان دا مالک ہے آؤ لوگوں پھر حق بندہ ہے نا اس رب نہ پیار کیتا جائے اس رب العالمین نو یکتائی تنہائی دا اعلان کیتا جائے اس رب نہ محبتاں پائیاں جائے اللہ اللہ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایکو کٹا دیو آمینہ دے لال علیہ السلام کائنات آئے نے نا پیغام توحید لے کے آئے نے میرا دل کرتا ماپے انشاءاللہ پھر کسے موقع دے تو انو توحید ہی سنا دیا آمینہ دے لال علیہ السلام اے ہوئی تے پیغام لے کے کریا کریا بستی بستی نگر نگر گئے نے اے ہوئی تے پیغام لے کے آمینہ دے لال علیہ السلام اپنے کل بیگانے کل گئے نے آقا پاک نے پہلا حکم آیا ہے نا اللہ دے نبی جی اپنے قریبیاں نو بلا لو انہاں نو پیغام توحید سنا دیو میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی رشتہ داری نو کٹھا کیتا ہے اپنی برادری نو جمع کر لیا آمینہ دے لال نے دعوتہ کیتیاں نے اور دعوت کھا رہے نے میرے پاک پیغمبر علیہ السلام نے انہاں نو پیغام توحید سنایا پیغام حق سنایا سارے آمینہ دے لال والے بیگ رہنے تے اینا دے اندر ایک چھوٹا جنہ بچے ایج اٹھ کے کھلو جاندہ ہے کہنے لگا ویر محمد صلی اللہ علیہ وسلم نہیں کسے دی سمجھ دے اندر آن دی تے نہ صحیح پریشان ہون دی لوڑ کوئی نہیں میں اعلان کرنا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اور اے سیدنا علی المرتضیٰ نے رضی اللہ تعالی عنہ اور میرے پاک پیغمبر علیہ السلام نو اگلا آرڈر آؤندا ہے اے میرے سونیا یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فاہجر ولا تمنن تستکثر والے ربے کا فاسبر سونے چادر لے کے لمبے نہیں پہ رہنا اٹھو
مولانا اٹھ کے مکے دے چوک اندر جا کے اعلان نبوت فرما دے ہو میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام مکے دے چوک اندر اوندے نے آ کے پہاڑی تے چڑھ جاندے نے ساریاں نو جمع کر لیا آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام چند ایک سوال و جواب کرن دے بعد آپ فرماندے نے قولوا لا الہ اللہ آمینہ دے لال کو جدوں ایک گلاں سنیاں نا سارے مخالف بن گئے نے اللہ اللہ اپنے پرائے بن گئے نے رشتہ دار اغیار بن گئے نے اور میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اس پیغام دی مخالفت دے آپ دا چچا اٹھدا ہے اے دا نام ابو لہب ہے اٹھ کے کہن لگا تبن لک یا محمد علی ھذا جماعتنا اللہ میری توبہ کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ معاذ اللہ تو برباد ہو جائے سانو ایسا کام لی جمع کیتا صحیح اسی ایسا کام لی تیرے کول آئے میرے پاک پیغمبر علیہ السلام دیا مخالفتاں شروع ہو جان دیا نے کتے میرے آقا نو لوگ پاگل کہہ رہے ہیں کتے دیوانہ کہہ رہے ہیں کوئی میرے پاک پیغمبر نو جادوگر آندا ہے کوئی میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے رستے اندر کانٹے بچھا دیندے کوئی میرے آقا پاک علیہ السلام نو پتھر مار دے کوئی میرے پاک پیغمبر علیہ السلام دے گلے اندر صافے پاک کے وٹ جاڑدا ہے کوئی میرے پاک پیغمبر علیہ السلام دے سر پاک اندر ریت پاندا ہے اس توحید دے بیان دی وجہ تو رب العالمین نے ابو لہب دیاں گلاں سنیاں اللہ ذوالجلال نو گل وارا نہیں کھادی اے دا جواب آسمان تو نازل کر دیتا ہے اللہ فرماندے نے تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب ابو لہب دے بارے رب العالمین نے اعلان کر دیتا ہے قیامت تک واسطے ابو لہب جڑے ہاتھ چوک کے بد دعاواں دتیاں نے میں رب آنا تیرے دوویں ہاتھ ہی ٹوٹ جا اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام گل اگر میں کراں تے بہت دور نکل جائے میں گل کرنا چاہنا ہے ابو لہب میرا بدلہ لے آئے نا میرے پاک پیغمبر علیہ السلام نے پیغام میں توحید لے کے کریا بستی بستی نگر نگر پھر دے رہنے آقا پاک علیہ السلام دے چچا نے پورا ساتھ دیتا ہے ایک ویلا ایسا بھی ہوندا ہے انہاں ظالماں نے چچا سمیت میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو توحید بیان کرن دی پاداش دے اندر شیب ابی طالب دے اندر بند کر دیتا ہے 2.5 سال میرے پاک پیغمبر علیہ السلام دا معاشی بائی کاٹ کیتا گیا ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ آندے نے اللہ ذوالجلال دی قسم درختاں دے پتے کھا کھا کے گزارا کرنے درختاں دے پتے کھا کھا کے گزارا کرنے کھجور دیاں گٹلیاں چوس چوس کے گزارا کرنے حتیٰ کہ میں تے نبی دے کی یاد دی گل پڑھدا پیا سا کہن لگا رات دی تاریکی ہے کئیاں دناں دی پیاس ہے اسی ترے جا رہے ہاں پیر دے نیچے کوئی گلی جی چیز ہوندی ہے میں جلدی نہ چک کے منہ وچ پا لئی تے چوسن لگ پئی نہ وا اللہ ذوالجلال دی قسم اج تک نہیں پتہ لگا میں پیاس بجھان لئی اپنے منہ وچ چیز کیڑی پا بیٹھا سا یاد تکلیفاں سیاں نے توحید پھیلان واسطے اس مسلک دے پرچار واسطے کتاب و سنت واسطے آؤ ذرا غور فرمانا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام 2.5 سال رہنے جدو میرے پاک پیغمبر علیہ السلام نکلے نا سیدہ خدیجہ ہڈیاں دی مٹھ بن گئی ہے سیدہ دنیا تو چلیاں گئیاں آمینہ دے لال علیہ السلام دا چچا دنیا تو چلا گیا اور میرے پاک پیغمبر علیہ السلام تو دستے شفقت چچا دے اٹھے آنا اے ابو لہب نو انہاں ظالماں نے چودھری بنا دیتا مکے دا اور اے
اینو بار بار او ایتاں دے دماغ وچ گونجدیاں نے تبت یدا ابی لہب و تب، اے دے غصے ابالے کھاندا ہے. اینے سب تو پہلا فیصلہ چدرا آن تو بعد جڑا کیتا ہے نا، کہن لگا میں محمد نو قبیلہ بدر کرنا وا. صلی اللہ کج کے کہہ دیو صلی اللہ علیہ وسلم. میں 3 دن تو مسلسل بخار دی شدت جا، جمعہ بھی حالانکہ میرا مزاج نہیں، میں بہ کے پڑھایا، لیکن اے دے باوجود کو اللہ نے ہمت دیتی ہے تہاڈے نال کوئی چند گلاں کرن واسطے، لیکن توحید دا اعلان کرن واسطے تے تسی ٹھنڈے پہ گئے ہو. او توحید تے ہووے اللہ ذوالجلال دی قسم اگ ٹھنڈی پہ جاندی ہے، توحید والا ٹھنڈا نہیں پیندا. تسی کہو گے کیویں؟ اگر میں اس پاسے تر پاں گل لمبی ہو جائے. مینوں سیدنا بلال رضی اللہ تعالی عنہ یاد آ گئے نے. تہاڈیاں سستیاں ویکھ کے آؤ ذرا جناب بلال نو ویکھو نا. اے امیہ دے گھر دے اندر، امیہ دی حویلی اندر جناب بلال آمینہ دے لال کولو سن کے آئے نے. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. تے بلال اپنی زبان تو اللہ احد اللہ احد ترانے بولی جاندا ہے، نالے حویلی تے چکر کردا پیا ہے. تے جا کے غلاماں والے چوپڑے اندر بلال لیٹ جاندا ہے، اور اوتے لیٹیاں لیٹیاں بلال نو نیند نہیں آ رہی. زبان تے ترانہ ایویں قل هو اللہ احد اللہ احد اللہ احد. تے جناب بلال بول دے آواز بلند ہوندی جاندی ہے، پوری حویلی گونجن لگ پیندی ہے. جدوں اے آوازاں امیہ دے کان اندر پیاں نا، امیہ دی نیند اڑ گئی ہے. او سانو تے گلیاں وچ ترانہ وارا نہیں سکھاندا. میری حویلی اندر کون ہے؟ لبدیاں بلال تک خدا نکلدا ہے. جناب بلال نو پکڑیا، اوے بلال کھاندا ساڈا اے تے گیت محمد دے رب دے گاندا پیا صلی اللہ علیہ وسلم. آمینہ دے لال پاک دا پروانہ کہن لگا امیہ جو تو کہنا چاہنا ہے کھول کے گل کرنا. کہن لگا غلام میرا ہے، کھاندا ساڈے کولوں ہے، رہندا ساڈے کول ہے. جناب سارا نظام تے سسٹم ساڈے گھر دے اندر، تے ترانے محمد دے رب دے گاندا پھرنا ہے. اوے بلال بڑی سختی کراں گا، جان نہیں ایویں مار کھائے گا. بلال آندے نے اللہ دی قسم نہ مار دی پرواہ ہے، نہ تیرے کولوں جناب کٹن مارن دی، نہ جان تو جان دی پرواہ. اللہ احد. یار ماری آواز میرا بھرا کھول دے تے کھلی رہن دے. اگر میں ایتھے بھی میں منہ لے آواں نا تے آواز نہ روکیا کر، پھر میں اک کے پیچھے کر دوں، میرا زور لگدا ہے. ایدی آواز تھوڑی جی کھول، اللہ بھی جزا دے. اللہ تیری محبت قبول کرے. آواز کو حضرت توجہ فرمانا. آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دا پروانہ اللہ احد. تے امیہ اینو پکڑ کے مارن لگ پیندا ہے. اینے جناب اپنے گھر دے اندر درا پکڑ لیا تے کٹی جاندا ہے، ماری جاندا ہے. تے بلال اللہ احد دے ترانے پڑی جاندا ہے. اینے جلاد منگوا لینے، بلال نو مار پیندی پئی ہے. بلال رب دی توحید دا کلمہ بولی جاندا ہے. او کہندا امیہ تینو مول لے آیا میں، بیٹھے نکمے تائیں اناج کھوایا میں. ہو گیا اے مومن اج پتہ اے پایا میں. حضرت بلال اگوں جی ہاں پکار دا، نام محمد والا کالج ٹھار دا، نام محمد.
وہ بلال کی آندا پوج پوج پوت ساری عمر لنگا لئی رب تو بیگانے ہو کے عمر گوا لئی ان شکر خدا دا دولت وحدت دی پا لئی پڑھ لے دلوں کلمہ سچی سرکار دا نام محمد والا کالج ٹھار دا نام محمد والا سینے نو ٹھار دا آئیے ذرا غور کرنا ان ریت تے پتھراں اوپر پھرن کسیٹ دے جسم تے داغ پہ گئے جی میں پھول نے چینٹ دے درد مند دل ویخ اکھیاں نے میٹ دے پر ترس نہیں کھاندا ہرگز ٹولا کفار دا نام محمد والا آمینہ دے لال علیہ السلام دا پروانہ انہوں مارا پیندیاں نے پر اللہ احد دا ترانا حتیٰ کہ انہوں مکے دے چوک اندر لے کے آگئے نے جناب بلال نو انہوں نے لوہے دا لباس پا دیتا ہے اور مکے دی مزور گرمی تپ دیاں تپاں اندر کھڑیا کر دیتا ہے بلال دے جسم تے چھالے پہ گئے نے جسم دی جناب چمڑی ادھر دی جا رہی ہے کبھی جناب بلال نو تتیاں ریتاں تے پا دیندے نے سینے تے پاری پتھر رکھ دیندے نے کدی جناب بلال نو آوارا منڈیاں دے ہاتھ پیراں وچ رسیاں پا کے مکے دے چوکاں تے کسیٹن دا آرڈر کر دیندے نے کدی جناب بلال نو لیا کے انہاں نے کولیاں تے پا دیتا ہے کولے پکھنڈے نے اگ بلندی تے بلال اتے پینے اللہ احد اللہ احد ترانے گاندیاں گاندیاں جناب بلال ہولی ہولی بے ہوشی دے عالم دے اندر جسم جو خون نکل نکل کے آگ بجھنا شروع ہو جاندی ہے سیدنا جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ انہاں دیاں نظراں پیاں امیہ دے کول دوڑ کے گئے نے جا کے کہن لگے امیہ بلال وچ نہیں چولا بلال ویچ دے کہن لگا تو للہ کرنا کی ہے ہون تے ادمویا جیا پہ ہے تو آنوں کی ہے سانو بلال چاہید ہے کنے پیسے لینے میں اینے پیسے لینے اینا سونا فلانا غلا اینا کیا سارا کو جی تیرا ہویا بلال ساڑا ہو گیا اینا کھولیاں تو بلال نو بے ہوشی دے عالم دے اندر چکے آئے ابو بکر صدیق اپنے گھر جا کے لٹا دیتا ہے آمینہ دے لال علیہ السلام دے کل گئے نے اللہ دے نبی جی بلال نو خرید آیا ہاں وہ اے صدیق میرا بھی حصہ پوا لیندا آپ کہن لگے اللہ دے نبی جی تسی گل حصے دی کر دے ہو میں تے پورا بلال ہی خرید کے تو اڈے قدمہ تو وار چھڑے سونیا بلال ہی تو آڈا ہو گیا ہے میرے پاک پیغمبر علیہ السلام نو بلال دا توحید بیان کرنا بڑا ہی پیارا لگدا سی جدو جناب اذان دیاں واریاں آئیاں جاؤ صحیح بخاری اٹھا کے دیکھ لو اذان دیاں واریاں آئیاں خواب عبداللہ بن زید نو آؤندی ہے خواب جناب عمر نو آؤندی ہے آمینہ دے لال نے اے نہیں فرمایا تو انو اذان آؤندی ہے تے اٹھ کے پڑھو نا آپ فرما دے نہیں نہیں بلال نو بلایا جائے اللہ دے نبی جی بلال نو ہی کیوں فرمایا بلال اس توحید دے ناریاں تو مار کھاندا رہے ہے میرا دل کردا ہے اگر اج بلند آواز دے اندر توحید دے نعرے دی واری آئی ہے تے میرا بلال ہی مارے اللہ اللہ جناب بلال نے اذانہ پڑھیاں نے جناب ابو بکر نے توحید والے دا مول پا کے وکھایا آمینہ دے لال نے مؤذن بنا کے دکھایا
تے جدوں مکہ فتح ہوندے آمینہ دے لال نے بلال نو بلایا او بلال مکے دے چوک ویندا ہے نا یہ تے اللہ احد کیا کرنا ہے تے مارا پیا کر دیا سن اللہ دے نبی جی ہن حکم کی ہے فرمایا بیت اللہ دی چھت تے چڑھ جا بلال بیت اللہ دی چھت تے کھلو کے مکے دے اندر چار چوفیرے آواز ہونی چاہیے اللہ اکبر کس شیر کی آمد ہے قدم کانپ رہا آؤ شیخ تشریف رکھو اہلن سہلن مرحبا پتہ نہیں تقریر آج عربی جو ہوئے گی کہ پنجابی جی کرو گے اللہ تو آڈا آنا قبول فرمائے راج کے ویکھ لو چنگی طرح زیارت کر لو تو آنو 30 سیکنڈ دا ٹائم دینے ہیں پھر وہ تو بعد میرے والی ویکھنا پینا خپن تپن فی الحال میں ہی دیا میں انشاءاللہ 2 4 5 7 منٹ گل مکا دیا میرے شیخ آ گئے نے انشاءاللہ ان دا بیان عالمانہ فاضلانہ محققانہ مدبرانہ انشاءاللہ ہوئے گا اللہ پاک نے جوانی علم و عمل اندر اللہ برکت نصیب لو توجہ فرما لو آمینہ دے لال فرماندے نے بلال ہن ادھر ویکھو ادھر او بلال ایتے چڑھ کے توحید دا اعلان کر دے مول پا کے وکھایا توحید والے دا تے رب العالمین دیاں واریاں آئیاں فرمایا سونےو توحید والے دا مول پا کے وکھاواں ہاں ہاں ربا سونےا پا کے وکھاؤ نا آقا پاک علیہ الصلوۃ والسلام معراج دی راتی جنت دیاں سیراں کر رہے نے اگے اگے کسے دے چلن دی آواز آ رہی ہے آقا فرماندے نے میرے اگے اگے کون تریا جاندا ہے اللہ دے نبی جی جنت دے اندر تواڈے تو پہلے کون وڑ سکدا ہے کوئی بھی نہیں تریا جاندا اے تواڈا پروانہ بلال چلدا زمین تے وے اے دے پیراں دا کھڑاک رب دی جنت دے اندر سنائی دیندا ہے اور میں صدقے بلال تیرے صدقے ایمان دے تیرے تکولیاں دے مار تیرے خان دے جوڑے دی آواز پہنچی اوپر آسمان دے جنت وچ بلال نے جگہ سونی لینی آخری آواز بندیا ایک دن پینی اور میں قربان جاواں بلال دے ایمان تو خوش سی نبی سونا جس دی اذان قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللہ کو دعا ہے اللہ پاک جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے اللہ پاک ساڈا سارے دا بیٹھنا اللہ پاک حاضری دینا اپنے دربار سے قبول فرمائے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ حمدا کثیرا